السلام علیکم جی، کی حال اے دوستو؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ اے جی پورب کلیر۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ میرے پچھے کرن ڈئے نیں جی شکار تے چھپڑ دے وچ جال لا کے تے مچھی دا ہون ڈیا شکار۔ تے اج دی ویڈیو دے وچ تہانوں دکھاواں گے جی شکار کہ بچیاں نے کنا کر زبردست جیہڑا شکار اے اوہ کیتا اے۔ تے ویڈیو شروع کرن توں پہلاں جی سب توں پہلاں میرے چینل نوں کر لو سبسکرائب، تاکہ آن والے جیہڑے ولاگ نیں تہانوں بروقت ملدے رہن۔ تے چلو چلیے جی، جدھر کرن ڈئے نیں شکار، اودھر تہانوں دکھانے آں شکار۔ واہ، کیا ایکٹنگ کر رہا ہے، واہ، کیا ایکٹنگ۔ ویکھ سکدے او جی ماشاءاللہ، بچے جیہڑے نیں جناب کھڑے نیں شکار واسطے تے شکار ہون ڈیا وے جال دے نال۔ تے جو کجھ جال دے وچ آئے گا جی، اج دی ویڈیو دے وچ تہانوں اوہ دکھایا جائے گا۔ تے کجھ شکار جیہڑا اوہ کیتا، اوہ وی تہانوں دکھانے آں۔ تے ایہہ تے جناب محنت، تے ایہہ نیں پنڈاں دے جی رنگ تے پنڈاں دے جناب خوبصورتیاں جیہڑے تہانوں آ رہے۔ ایہہ جناب ساڈے اپنا ٹھیکیدار صاحب اے، ایس چھپڑ دا ٹھیکا دتا ایہناں نوں۔ اچھا۔ کہ جو کجھ کرنا ٹھیکیدار نے کرنا اے۔ تے ٹھیکیدار، اج شکار چنگا وہانا ای۔ ٹھیک اے بھائی۔ کیونکہ پہلاں توں جیہڑے شکار وہائے نیں نا، لوکاں نوں مایوس کیتا وے۔ اچھا جی۔ تے اج ویکھنے آں جی، نال نیں بھائی رشید صاحب، تے ماشاءاللہ بڑا جناب شکار کردے نیں ایہہ وی۔ مچھی دے بڑے شوقین نیں۔ تے ویکھ سکدے او جی، ایہہ سارے دوست جیہڑے نیں بچے، ایہہ ویکھن ڈئے نیں جناب شکار۔ تے ایدھر نیں بلال صاحب۔ تے بلال صاحب نے خصوصی دعوت سانوں دتی کہ آ کے جناب شکار ویکھیے۔ تے بلال صاحب، ہن کجھ نکلنا چاہیدا۔ لو جی، ساڈے دو شکاری جیہڑے نیں نا، اوہ چھپڑ دے وچ وڑ گئے نیں تے جالی جیہڑی اوہناں لا دتی اے۔ تے اللہ کرے جی ایہناں نوں سوہنا شکار ملے۔ شکار ملے گا تے جناب مزہ آئے گا ویکھن دا وی تے مزہ آئے گا کھان دا وی۔ جی جی ٹھیکیدار صاحب، ٹھیک اے، تسی بس ہن کجھ وہاؤ۔ واہ جی واہ، ایہہ صرف شوق اے تے شوق دا مل کوئی نہیں۔ جی آیا جی آیا، اودھر وی آیا۔ کیا بات اے، اللہ کرے جی وڈا شکار آئے، تے وڈا شکار آئے گا تے دل وی جیہڑے نیں اوہ ہو جاندے جناب وڈے۔ کیا بات اے جی۔ مچھی بڑی آ گئی وچ۔ بلبلے مارن ڈئی۔ اگوں پانی جیہڑا اے نا، اوہناں نوں چھیڑیا جان ڈیا تاکہ مچھی جیہڑی اے اوہ وچ آئے تے بوٹی کیتی جان ڈئی اے سائیڈ تے۔ ویری گڈ جی، ویری گڈ۔ ویکھنا جی ہن ٹھیکیدار صاحب ایہدے وچوں کی کڈھدے نیں۔ آ گیا، آ گیا، آ گیا، آ گیا۔ لگا میرا مذاق؟ چمڑا آ گیا۔ ویری گڈ جی۔ لو جی، جال نوں کڈھ لیا گیا باہر تے ویکھنے جی ایہدے وچ کی شکار لگا۔ محنت تے بڑی اے۔ ایتھے پھڑ اوئے، ڈنڈا پھڑ، ڈنڈا پھڑ، ڈنڈا پھڑ اوئے۔ جال نہ پٹے۔ خیراں ہو جان، خیراں ہو جان جی۔ چلو جی۔ لو جی، ایہہ جے شکار، ٹھیکیدار صاحب، وہاؤ شکار۔ ایہہ جی بھا جی۔ کیا بات اے۔ تھوڑا لیاؤ۔ لایا کی؟ ایہہ جناب اسی اج دا شکار جیہڑا نا کیتا وے تے مزید شکار جیہڑا اوہ تہانوں وہانے آں۔ پچھے بچے بڑے پرجوش نیں تے بڑے خوش نیں کہ سانوں اج ویکھن نوں ملن ڈیا شکار۔ تے بچیاں کول پچھنے آں جی کنا کر مزہ آ رہیا۔ ہاں وی احمد، آ رہیا مزہ؟ ہاں جی، ہاں جی۔ سپیشل شکار واسطے چھٹی کیتی اے؟ ہاں جی۔ کیا بات اے جی۔ ہاں جی بابر صاحب، کیسا لگا اپنا شکار؟ بہت اچھا لگا جی۔ تے کوئی ہے امید کہ کوئی 5-7 کلو ایتھوں اپنا مچھی پھڑی جائے گی؟ انشاءاللہ، ہاں جی، امید ہیگی۔ چلو جی، ویکھنے آں جی، اگوں لان لگے نیں فیر نواں جال، تے جال وچ پاندے نیں تے تہانوں دکھانے آں جی۔ لو جی، جال فیر لے کے تر گئے نیں چھپڑ دے وچ۔ تے اللہ کرے جی ایتکا کوئی موٹا شکار جیہڑا نا اوہ لگے۔ تے پانی ویکھ سکدے او کس قدر جیہڑا نا زیادہ پانی اے تے بڑا ڈونگھا جیہڑا نا چھپڑ اے۔ تے صاف ستھرا پانی اے، ایس سائیڈ تے کوئی گندگی نہیں ہے کوئی وی۔ ایہہ ویکھ سکدے او جی کہ ماشاءاللہ کنے جناب ایتھے ڈب چکے نیں۔ سگرٹ پیتے جان ڈئے نیں، مزے لے جان ڈئے نیں، مچھیاں پھڑیاں جان ڈئیاں نیں جی دھڑا دھڑ۔ تے بیٹھے جان ڈئے نیں۔ What the fuck? جی آ شاہ جی۔ جال جیہڑا جی فیر دوبارہ لگا دتا گیا وے تے ویکھنے شکار کیسا ایس دفعہ آندا وے۔ محنت تے اپنا بڑی کر رہے نیں تے اللہ کرے شکار وی جیہڑا ہے نا اوہ تگڑا لگے۔ ٹھیکیدار، شکار آنا چاہیدا تگڑا۔ ایتھوں مچھی نوں جیہڑا نا اوہ ہلایا جان ڈیا تاکہ جیہڑی کوئی کناریاں دے نال لگی اے، اوہ جال دے وچ جیہڑی اے نا چلی جائے۔ ماشاءاللہ زبردست۔ بٹ صاحب، دکھاؤ جی دوستاں نوں ایدھر۔ ایہہ ویکھو جی، کیا بات اے، سوہنا ڈولا پھڑیا جی۔ ایہہ دیکھ سکدے او جی، ماشاءاللہ تگڑا ڈولا جیہڑا جی اوہ پھڑیا گیا وے۔ Once more! Once more! Once more! تے ایس طرح ای زبردست جیہڑے ایہدے وچ ڈولے نیں نا، اوہ چھپڑ دے موجود نیں۔ تے ویکھنے جی ہن ہور کیہڑا شکار جیہڑا نا اوہ پھڑیا جاندا وے۔ دوبارہ جیہڑی اے جناب اوہ جھانب لا دتی گئی اے تے تھوڑے سارے حصے دے وچ لگا کے تے باہر کڈھدے نیں تاکہ جیہڑا اندر شکار اے نا، کوئی مچھی وغیرہ، اوہ فوراً جال دے وچ آئے تے اوہنوں کیچ کیتا جائے بس۔ شاباش، شاباش وی ٹھیکیدارا، زبردست۔ ایہہ ہن کوئی 8-10 وچ آن۔ لے وی شکار زبردست آ گیا جی اک۔ پہلاں ای پتہ لگ گیا کہ ماشاءاللہ شکار وچ چنگا آیا۔ ویری گڈ جی، ویری گڈ۔ لو جی، انشاءاللہ ایس جھانب دے وچ جیہڑا شکار اے نا، اوہ تگڑا نظر آیا وے۔ تے ویکھنے ہن کی نکلدا وے، جو نکلے گا جناب تہانوں دکھانے آں۔ ویری گڈ جی۔ ہن نئیں شکار بندے ساڈے جان دیندے جی۔ لیاؤ جی، لیاؤ، لیاؤ۔ واہ جی واہ، چلو جو وی ہے وے جی، ماشاءاللہ۔ کتھے گیا توڑا؟ ٹھیکیدار، دکھا ایدھر بھائی۔ لو جی بھائی۔ کیا بات اے۔ اگے جیہڑا بھا بٹ نے پھڑیا، اوہ زبردست سی۔ ہاں جی، آ پھڑو۔ امید کراں گا جی تہانوں ساڈی اج دی ویڈیو چنگی لگی ہوئے گی۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے حاضر ہوواں گے اک نویں ولاگ دے نال۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔